نوجوانوں جڑے ویلے تیراں دی بارش ہو گئی ایک نیزہ آؤ کہ میرے امام دے سینے دے دل دے مقام تے لگے آؤ جڑے ویلے نیزہ سینے جو پار گزرے آؤ میرے امام خیمے بلوے کے رون لگ پئے سمر کہن لگا پترا واری نہیں رویا اپنی بار کیوں پیا رونا ہے فرمایا ظالمون قاسم نے ڈگ دیا مینوں آواز ماری عباس نے ڈگ دیا مینوں آواز ماری اکبر نے ڈگ دیا مینوں آواز ماری میں کنوں آواز مارا او ظالم خیمے ویلے کر دیتے ہیں جے میرے امام زمین تے آن لگے اکھاں جے تھرو نہیں پھر سارا بدن حسین سخیدہ کہ تیراں نال پروتا گھر چ ایک میت ہوئے تے رات نیند نہیں ہوندی سامنے پتراں دی لاشاں سجے پاسے ویراں دی لاشاں کھبے پاسے بھانجے تے بھتیجیاں دی لاشاں تے پیچھے غلاماں دی لاشاں 71 لاشاں دا ڈھیر تے بیگانی ایک بھی نہیں تے لاشاں دے ڈھیر چ کھلو کے تے آسمان وال ویکھ کے پوچھ دینے راضی ہیں آسان کر دے وہاں اترا دیا لاشاں تے کھلو کے پہ پوچھ دینے راضی ہیں کہ ہور دے وہاں اتوں آواز ہے تو راضی ہیں تو راضی ہیں عرض کی دی اللہ میں اکبر دے کے بھی راضی ہوں میں اصغر دے کے بھی راضی ہوں میں قاسم دے کے بھی راضی ہوں میں عباس دے کے بھی راضی ہوں میں اپنے اونٹ محمد دے کے بھی راضی ہوں اپنا حر دے کے بھی راضی ہوں وہب بن عبداللہ قلبی دے کے بھی راضی ہوں حبیب ابن مظاہر دے کے بھی راضی ہوں عرض کی دی اللہ دس تو راضی ہیں اللہ نے رشاد فرمایا ارجعی الى ربک راضیۃ مرضیہ فرمایا اجے بھی میری رضا پوچھن والے تو تے میرے نام تو مر چلے ہیں میں تیرے تے راضی ہوں جیڑا قیامت تک تیرے نام تے مر جائے میں اودے تے بھی راضی جیڑا قیامت تک تیرے نام دا نعرہ مار کے مر جائے میں اودے تے بھی راضی ہوں ویکھو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیڑے آئے لوگو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وکدا ہی لے لے آئے اکھا جڑی قیمت نانے دا دین بچے گا وہ قیمت دے کے بچاواں گا جو لینا ہی حسین تو لے لے پر وعدہ کر قیامت تک لکھاں یزیدی آ جان میرے نانے دا قرآن ریل تو زمین تے نہ ڈگن دے میں عرض کی تھی جو لینا ہی لے لے میری ملت انوار نوجوانوں پھر سارا کچھ باریا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الى ربک راضیۃ مرضیہ اس حسین دا ذکر کرنے واسطے حاضر جڑا نفس مطمئنہ ہے جڑا نفس مطمئنہ ہے اے علماء سمجھ کے میں کیڑی گل کرنا چاہنا جڑا نفس مطمئنہ ہے انہوں اطمینان کہندے نے انہوں اطمینان کہندے نے جڑا کربلا دے میدان دے اندر میرے امام نو حاصل ہے میری ملت دے نوجوانوں اسی اس حسین دے غلامات دے انہاں دا تذکرہ کرنے واسطے اکٹھے میں ہمیشہ جملہ بولنا ہونا شاہ جی ہمیشہ عرفہ کے شاہ جی جملہ بولنا وہ جڑا بے نبی دے موڑیاں تے جائے جیڑا بے نبی دے موڑیاں تے جائے دوبارہ بولنا شب معراج ہر بلندی محمد دے جوڑے دے تلوے تے مک گئی تے جیڑا بے نبی دے موڑیاں تے جائے اس حسین دی بلندی نو کون ناپ کے تول کے گن کے دسے وہ جیڑا بے نبی دے موڑیاں تے جائے سون نو دل کرے تے سیدہ زہرا دی گودی چ سو جائے کھیڈن نو دل کرے تے محمد دے موڑیاں تے چڑھ کے بیٹھ جاندا ہے سادات کرام تشریف فرمانے اور رب بڑے عظمت والے لاڈ ویکھن تے آوے نا تے نبی دے موڑیاں تے چڑھا دیندے تے جے شان بے نیازی تے اللہ الصمد تے صمدیت والی شان وکھاوے تے نبی دے موڑے تے کھیڈن والے نو نیزے دیاں نوکاں تے چڑھا دیندا ہے نوجوانوں حسین نے صرف نانے دے موڑے تے سیر ہی نہیں کیتی انہیں حق بھی کربلا چ ادا کیتا ہے اور نانے دے موڑے تے کھیڈن دا حق کربلا دے میدان چ ادا کیتا کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم دے غلاموں میں نے جو پڑھیا کرنا وا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا میں نے پتہ ہے کہ رات 2 بجے بندہ پڑھن جوگا نہیں رہندا پر بندہ تقریر کرن جوگا بھی نہیں رہندا
اے ہن تہاڈی مہربانی ہے تسی رل کے میرے نال ذکر حسین کرو میں تانوں جلدی جلدی کربلا لے چلا میں پڑھاں گا خیر البشر کی آنکھ کا تارا جدوں میں کہاں نا تارا جنہوں حسین نہیں ہوتے نال دے ہاتھ چوک کے نعرہ مار کے کہ حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا پھر بولیا جے تارا تو سارے مل کے میرے نال پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے ہر دور میں حسین ضرورت ہے وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے حدیث پاک جاندہ جنتی جنت جا چلے جاؤں گے دوکھی دودخ چلے جاؤں گے اچانک جنت نو دودخ کبے گی نی جنتے تیرے پلے کی ہے جنت دودخ نو آکھے گی تیرے پلے کی ہے دودخ کبے گی اج بڑے بڑے بادشاہ میرے کول نہیں اج فرعون میرے کول اج نمرود میرے کول اج شداد حمون میرے کول نی جنت تیرے پلے کی ہے اللہ جنت نو فرمائے گیا دوزخ نو کہہ دیں بڑے بڑے بادشاہ تیرے کول نے حسن میرے کول حسین میرے کول اسی سارے رب کو جنت لینا آیا اسی رب تو جنت مانگنے آتے جنت رب کو حسین مانگ دیئے گرامی قدر حضرات کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے دوترے جدو کرب و بلا دے میدانے چ پہنچے 10 محرم دی فجر طلوع ہوئی تے بارو باری سارے ٹل گئے مڑوار حسین دا آیا میرا دل کردہ میں تو انہوں واقع کربلا دے بعد جڑی کربلا گزری تھوڑا دیا او بھی قصہ سنا جاواں کیونکہ آج جڑیاں راتاں گزر رہی ہیں 10 محرم تو بعد دیاں انہاں راتاں چ کربلا چ کی ہویا میں اے بس چند گزارشات پیش کرنی آنے کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم نے جدو دوتریا کربلا دے میدانے چ آ کے ڈیرے لگائے نا دشت بلا کو عرش کا زینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا واہ حسین تیری عظمت و صدقے جاواں تو نے حسین مرنے کو جینا بنا دیا کرب و بلا دے میدان چ جدو بارو واری سارے ٹر گئے مڑ بار حسین دا آیا امام علی مقام رضی اللہ تعالیٰ جدو خیمے چو نکلن لگے نا اچانک آپ نے دیکھیا ایک عجیب شکل دا انسان آپ دے خیمے دے بار کھڑے قریب آ کے فرمان لگے تینوں نہیں پتا اندر محمد مصطفیٰ دیاں دوتریاں بیٹھیاں نے تو کون ہے جڑا ساڑھے خیمے دے قریب آئے انہیں ہاتھ جوڑ کے عرض کی تھی حضور میں انسان نہیں میں جنہ دا سرداراں میرا نام زعفر جن ہے عرض کردہ سونیا او جڑے جنات نے تیرے نانے کو قرآن سن کے کلمہ پڑھیا میں ان جنات دی اولاد چوہاں امام علی مقام نے فرمایا زعفر کتنا ہے عرض کردہ سونیا میں جنات دا نمائندہ بن کے آیا تیرے پتر پیاسے مردے وے کہ جنات دیاں بھی چیخاں نکل گئیاں منو اللہ نے اتنی طاقت دیتی ہے کہ میں اپنا کندہ جا کے نہر فرات دے پانی نو لگاواں تے پانی دا رخ تیرے خیمے بل موڑ دیواں پتر تے ٹر گئے تیری سکینہ ہی پانی پی لبے میرے امام نے پڑھ کے زعفر سینے لگا کے فرمایا جدہ کلمہ پڑھ کے تو طاقتہ لئیوں دے موڑے تے میں کھیڑ دا رہے ہوں فرمایا تو کندے دی گل کرنے میں خیمے دے بار کھلو کے تے انگلی دا اشارہ کرانا تے پانی میرے خیمے دے بچو گزر کے جاوے زعفر نے ہاتھ جوڑ کے عرض کی تھی سونے یہ طاقتہ انیاں تے پتر پیاس ہے کہ عمر والے نہیں آپ نے فرمایا میں کو مدینہ تو کربلا پانی پینا ہے فرمایا پانی پینا ہوندہ تے مدینہ تھوڑا سی میں مدینہ ہی نہ چھڑ دو تے زعفر نے عرض کی تھی سونے پھر جاندہ نبی دی امت نو دس نہیں جاندہ کربلا پھر کی کرنا ہے کی کرنا ہے سے سینے لا کے فرمان لگے جو کچھ ہندہ ہون دے پرواہ نہیں اپنے آپ دی جو کچھ ہندہ ہون دے پرواہ نہیں اپنے آپ دی میں رواں یا نہ رواں گل رے رسول پاک فرمایا میں تے یار دی گل رکھنا ہے
یار دی گل رکھن آیا میں رواں یا نہ رواں گل رہ رسول پاک دی قاسم و عباس دے کے بھی نہ سید ہاریا اکھیا تیرا دیتا تینوں دیتا تیرے اتو ہی واریا میرے امام نے فرمایا رب کہندا ان اللہ یامرکم ان تؤدوا الامانۃ الی اہلھا اللہ فرماتا جدی امانت ہوے اونوں دے دیا کرو تے کربلا دے میدان چ کھلو کے آکھیا اکبر تیری امانت سی تینوں ہی دیتا اصغر تیری امانت سی تینوں ہی دیتا قاسم تیری امانت سی میں تینوں ہی دیتا تیرا دیتا تینوں دیتا تیرے اتو ہی واریا میری ملت دے نوجوانوں سارا کچھ قربان کیتا اصغر دے حلق دا جدو تیر کھچیا نا اسی پترہ دے منہ چم کے آئیو رب سارے دے نصیبہ چ کرے پر تیرے میرے پتر ایڈے سونے تے لاڑ لے تے نہیں جڑے حسین دے سونے تے لاڑ لے سن گلاب دے پھل لالو نازک پتر ہوئے تے حلق جو پورا زور لگا کے جدو تیر کھچیا تے تیر دے نال اصغر دی حلق دیاں رگاں بھی باہر آ گئی خیمے چ لے کے دوپٹہ سکینہ دا سر تے دے کے آئے چہرے تو دوپٹہ دے کے خیمے چاہے تے سکینہ توڑ کے اصغر چکے کدے خیمے چے ادھر جاوے تے کدے ادھر جاوے سیدہ زینب فرما دیا سکینہ کی فکر نہیں ہے رو کے کہنے لگی پھپھی اماں 3 دن دا پیاسا پانی پی کے آیا سو گیا میں لوری دے رہی ہیں کدھر اٹھ کے روے نا امام نے اصغر نو پھڑ کے سینے لا کے فرمایا سکینہ تیرا ویر ہون کدی نہیں روے گا متھا چوم کے فرمایا اصغر میں سویر تھی کسی دی قبر نہیں بنا سکتا سارے دیا بوٹیاں ہو گئی ہیں تیری جانے میں قبر نہ بنا جاؤں کو غریب تو غریب بھی مر جائے نا تے 4 لوگ جنازے نو کندہ دین تے آئی جان دے کہ فوت ہو جائے تے سارا پنڈ رات نو محلے والے رات لکے نا کہتے انہیں افسوس کرنا ہوں دے واہ حسین میں تیرے حوصلے تو صدقے جاؤں دے سارے پتر ٹر گئے انہیں جنازے نو کندہ دین والا بھی کوئی نہیں آیا تے افسوس کرن بھی کوئی نہیں آیا میرے امام اصغر نو لے کے کربلا دی تپدی رہتے آکے اصغر نو لٹا کے اس طرح کر کے نا تے آپ نے نکی جی قبر بنائی کدے قبر وال ویکھ دے کدے اصغر وال ویکھ دے قبر وال ویکھ کے فرمان لگے نہیں قبرے میں تیرے چ اصغر رکھ کے نہیں چلیا حسین اپنا کلیجہ رکھ کے چلے آئی میرے کلیجے دا خیال رکھی اصغر نو اٹھا کے تپدی ریت چ لٹایا تے ہن ایڈی گرم ریت اصغر دے چہرے تے پاواں نو چی نہ کرے نیویں آو کے تے متھا چم کے فرما دے بابا دی یہ جانے قبر چ کلے ڈر کے رومی نہ میں تیرا بابا حسین تیرے پیچھے پیچھے پہ آیا ہوں میرے امام نے تپدی ریت ڈال کے تے نکی جی قبر بنائی تے اٹھ کے تے اسرا کر کے جھولی جھاڑ کے تے مدینے وال ویکھیا الفاظ زین العابدین دے تے تخیل حسین دا مدینے وال ویکھ کے فرما دے ان الطیار حسبا یوما الی ارض الحرم بلغ سلامی روضۃ فیھا النبی المحترم فرما دے ہوائے جے تیرا مدینے چ گزر ہوے تے میرے ڈانے نو آکھی سونیا وعدے پورے ہو گئے تو میرے تو ایک پتر قربان کیتا سی یا ویکھ لا میں تیرے تو ساری قربان کر دیتا اور یار ابراہیم نے ایک پتر ذبح کرنا سی تے اکھاں تے پٹیاں بن لیاں حسین نے سارے ذبح کرائے تے اکھ تے پٹی بھی نہیں بنی او دے حوصلے تو قربان نہ جائیے میں درانگیں جے پیش کریا کرنا وا ایک دیون لگیا اکھاں تے بن لیاں پٹیاں بھائی ایک دیون لگیا اکھاں تے بن لیاں پٹیاں پر کربلا وچی یار نے کربلا وچی یار نے یاراں تے ڈوراں سٹیاں یاراں تے ڈوراں سٹیاں کربلا وچی یار نے یاراں تے ڈوراں سٹیاں جڑے سواریاں تے بہ کے آ سکدے سن میں سواریاں تے ٹورے جڑے پیدل آ سکدے سن میں پیدل ٹورے تے آ جڑا پگوڑے چٹ کے نہیں سی آ سکدا ویکھ لے میں گودی چ چک کے لیا کے قربان کرا دیتا میرے امام اصغر نو دفن کر کے جدو خیمے چائے نا سارے نو پیار کر کے جدو آپ ٹرن لگے اختصار نال عرض کر رہے ہیں اچانک خیمے چو آواز آئی امید آواز تا اجے نہ جائے اجے میرے امام نے مڑ کے دیکھا تے آواز حضرت ام رباب دیئے فرمایا رباب کیوں پہ بلانی ہے عرض کی تھی سونے آبے کو توڑی سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی کھروٹا والے 7 سال دی میری امام دی بیٹی ہے
ایسی لاڈلی بیٹی ہے کہ امام علی مقام نے کربلا دے میدان چ ایک شعر فرمایا. آپ نے فرمایا سی جڑے ویڑے چ رباب تے سکینہ نظری نہ آوے اس ویڑے چ آمد دا حسین دا جی نہیں کردا. ایسی لاڈلی بیٹی ہے کہ ویڑے چ آمد تے پہلے دل کردا سکینہ نظری آ جاوے. نوجوانوں صد سال دی سکینہ ہے ادھی رات ویلے مدینے ستی ہے ماں نے جگا کے اکھنی بیٹی اٹھ اسی مدینہ چھڑ کے جا رہے ہیں. نوجوانوں رجب دا مہینہ سی جدو سکینہ نو ماں نے جگا کے اکھے آؤ بیٹی آجا سی مدینہ چھڑ کے جا رہے ہیں. اے میں حج کر کے آیا 10 دن مدینے گزار کے آیا. نوجوانوں جدو مدینہ چھڑ کے ٹرن لگا چیخ نکل گئی. ہر سال جدو حجی ٹر دینے مڑ مڑ گنبد خضرا ول ویکھدے نے کملی والے پتہ نہیں مڑے ہونا کہ نہیں ہونا. سنے جلدی بلا لیا جائے او لوگو جڑا 10 دن مدینے گزارا بے او دیکھو مدینہ نہیں چھڑیا جاندہ. انہیں کی میں چھڑیا ہوئے گا جنہیں زندگی دے 56 سال مدینے گزارے ہون جدی ماں زارہ مدینے بس دی ہوئے جدہ نانا مدینے ہوئے جدی آبائی حسن مدینے ہوئے جنہیں محمد موڑیاں تے بے کے 55 مدینے گزارے آئے ہوئے. نوجوانوں سیدہ سکینہ نے مدینہ چھڑے آؤ 450 کلومیٹر دا سفر کر کے مکے آئی. وہ سکینہ بچی نہیں روئی اور مکے تو کربلا تک آ گئی. وہ نہیں روندی کربلا چ ڈیرے لگے نہیں رو رہی پانی بند ہو گیا نہیں روئی آباد دے بادو کٹے گئے وہ نہیں روئی. وہ دے سامنے قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں نہیں روئی. اکبر دی لاش تے گھوڑے دوڑ گئے وہ نہیں روئی. اسکر دا پنگوڑا خالی بے کہ مانو کسے آ جاندے نہیں. پر سکینہ نہیں روندی. وہ کیوں نہیں روندی کیونکہ وہ باپ دی لڈلی ہے. انہوں خیال آندے کہ میں رو پئی میرے بابا رو پہنے. وہ نہیں روندی خدرے بابا نہ رو پہن. وہ دیاں والے ہو آج بھی کوئی بھائی اپنی بہن جھڑکا مار دے وے بڑے راجہ باپ ہے کہتا میری دھین جھڑکا نہ مارو. یہ تو آڈا کچھ نہیں کھاندی یہ دا پیوں ہے جے چوندہ ہے. اس ویلے دیاں دل جے کہندیاں نے ربا میرا باپ چوندہ رب ہے. بڑی عید دیاڑے گزرے نہیں بیٹی پاویں چھوٹی ہوئے پاویں جوانے ہوئے عید ویرہ کلوں کپڑے تھے جوڑے نہیں مگ دیاں اے پیوں کلوں مگ دیاں نے کیونکہ انہوں نے پتا ہے دا باپ دیاں نو کدے انکار نہیں کر دے. وہ دیاں نو پیوں آتے بڑے مانو دے نے. سکینہ کدے روئی نہیں کدرے بابا نہ رو بین. جدو بابا ٹورے او دے زبا دے پندن ٹوٹ گئے چیخ مار کے ماں دی گودی چ پیوں سے ہو گئی. میرے امام نے آگے سکینہ نو سینے نہ لایا فرمایا سکینہ بیٹی اٹھ 2-4 باری بابا کہہ لیں پھر بابا کھنویا کھے کریں گی. اٹھ بابا نو بدیا کر لیں. سکینہ نو ہوش نہیں آ رہے آؤ پر اسی مردی آباد آئی حسین جلدی کروا رہے آؤ. میرے امام نے سکینہ نو زینب دی گود چ رکھے آؤ فرمایا میں چلے آؤ میری سواری خالی آئی. انہیں بابا بابا کہہ کے رونا ہے انہوں ماں تے باپ والا پیار دے آ جائیں. میری سکینہ نو رونا دے آ جائیں. میرے امام سکینہ نو زینب دی گود چ رکھے ٹر دینے. آسمان دیاں حوران دیاں چیخ نکل گئی آؤ. نوجوان فرشتے بھی رون لگ پہ. سیدہ شہر بانو زین العابدین سے لیٹ گئی آؤ فرما دیا میں پترا اٹھ بابا ٹر چلے اٹھ بابا نو روک لیں. میں فروا قاسم تے لیٹ گئی آؤ فرما دیا میں میرے پترا اٹھ چاچو جا رہے ہیں اٹھے اپنے چاچو نو روک لے. سیدہ زینب فرما دیا نے دے میرے آن دے محمد اٹھو وے مامو ٹر چلے جائیں اے جان دیا مامو نو روک لو. میرے امام خیمے جو انج نکلے کہ میں جسم جو روح نکل جان دی ہے خیمے جو کہراؤں
مچ گیا جڑ ویلے امام آ کے سواری تے بیٹھ دینے نہنیز لگائی سواری ٹردی نہیں انہوں ایڑی ماری سواری ٹردی نہیں فرمایا میں نے پتہ لاشا جھک جھک کے تھک گیا ہے پر تیرا میرا وعدہ رہا ہن میرے بعد کوئی سوار نہیں آوے گا ایک بار ملو کربلا لے جاؤ انہیں عرض کی تھی لاج پالا اصحاب کاف نہ لگے کتا وفادار ہو گیا میں تے لاج پالا ساری زندگی تیرے قدمان گزاری ہے میری وفات شک نہ کرے آجے فرمایا ٹرتا کیوں نہیں انہیں عرض کی تھی لاج پالا ٹرتے پوان ایک باری خیمے والا بیکھو نو جبانو ایمان خیمے والا بیکھے آؤ سکینہ نو ہوش آ گیا او پردہ دار سیدہ دی پردے کے ہاتھ جوڑ کے کھڑی ہے نلے رو کے پیاخ دیئے کہ گوڑے آپ بابا لے کے نہ جائیں میرا چچایا پاس گیا نہیں آیا اجے میرا ویر اکبر نہیں آیا میرے بابا لے کے نہ جائیں اجے تے میں بابا رج کے بیکھئی نہیں میرے امام گھوڑے تو زمین تے آ گئے سکینہ نو سینے نال لایا فرمایا نہیں سکینہ نہیں بیٹی چھپ کر جاؤ انج نہیں خریدا سکینہ نکلے کے ہاتھ جوڑ لیں کہنے لگی بابا پردے ساوچ لیا کہ دھیاں نلفیاں جو نہیں خریدا فرمایا سکینہ بیٹی رونا میں پانی لے کے ہونا سکینہ گھٹ کے جب ہمار لے آؤ کہنے لگی بابا نہ جایا جائے چاچا باس پانی لین کے نہیں آئے بابا نہ جایا جائے پانی بغیر رہ سکنی ہوں بابا بغیر نہیں رہ جانا کہنے لگی بابا کنو اکھے کرانگی مدینے کی دے نال جوانگی رومانگی چپ کون کرائے گا کدے سینے تے سویا کرانگی فرمایا نہیں سکینہ اپنی امی نل سو جائیں کہنے لگی امی ناؤں تے اصغر سوندہ ہے فرمایا نہیں دھیے مدینے دیا گلان ہے نہیں کربلا دے قانون بدل گئے نہیں ان تو امی نال سویا کرے گی اصغر قیامت تک میرے نال سویا کرے گا کہنے لگی بابا یہ جانا بڑا ہی ضروری ہے جان دیا دس جاؤ یتیم کنوں آخ دینے فرمایا سکینہ کیوں پوچھنی ہے کہنے لگی بابا خیمے جو سارے پہ آخ دینے سکینہ یتیموں چلی ہے سینے لا کے فرمایا نہیں سکینہ نہیں جیدہ باپ مر جائے او بچہ یتیم دہی سکینہ گھوٹ کے جب ہمار لیا کہنے لگی بابا یتیم نہ کھرے آجیں بابا میں یتیم نہیں بننا بابا یتیم نکرانچ بیٹھ روندے بابا یتیم کندہ نہ لگ جاندے بابا یتیمانو کچھ دائی کوئی نہیں بابا میں یتیم نہیں بننا کہنے لگی بابا جنہ دھیاں دے باپ مر جان اتے ویران کھلیوں دیاں نے اتھے جاوانگی ویر بھی ٹر گئے نے میرے ایمان سینے لا کے تسلیاں دے رہے فرمایا زینب پارے آؤ سکینہ نو خیمے چلے جاؤ ادھرے آسمان زمین پہ نہ گر جائے سیدہ دے نہ کھچ کے سینے نہ لے اتارے آؤ سکینہ کہنے لگی پھپی اماں دو گڑیاں بابا بیخ لین دیں تینو ویر نہیں لبنا مینو بابا نہیں لبنا سیدہ زینب کھچ کے خیمے والے جا رہی ہوں فرما دیا نے شالا مرننا اے ویر کسے دیں تے نہ ہون نمانیاں بیناواں جس بین جاؤ اے ویر نہ کھوئی اس کی دنیا کو لینا میرے امام کربلا والے جا رہے آسمان بلوے کے فرما دینے اے جنہ دکھاوے چین او دل پر راضی اے سکھیں نواں تو وارے
خود بول محمد بخشا ارادی رہن پیارے نوجوانوں جڑے ویلے تیران دی بارش ہو گئی ایک نیزہ یہاں کہ میرے امام دے سینے دے دل دے مقام دے لگے آؤ جڑے ویلے نیزہ سینے جو پار گزرے آؤ میرے امام خیمے بلوے کے رون لگ پئے سمر کہن لگا پترا باری نہیں رویا اپنی بار کیوں پیا رونا ہے فرمایا ظالمون قاسم نے ڈگ دیا مینوں آواز ماری عباس نے ڈگ دیا مینوں آواز ماری اکبر نے ڈگ دیا مینوں آواز ماری میں کنوں آواز مارا او ظالم خیمے ویلے کر دیتے ہیں جے میرے امام زمین تے آن لگے اکھاں چے اتھرو نہیں اچانک ایک سفید رنگ دی جھولی ظاہریں ہوئی نالے آوازیں آئی آ جا بے پردیسی پترا وے میں چھک لواں بچ جھولی شالا جاؤن دوزخ نو سارے جنہ لاش مٹی بچ رولی پھر سارا بدن حسین سخیدہ کہ تیروں نوال پروتا پھر بھی سید ریت تتیتے نیت نماز کھلوتا پھر بھی سید ریت تتی تے نیت نماز کھلوتا جڑا تیل دا کم کرے لوگ کہندے نے تیلی ہے زمین دا کم کرے لوگ کہندے نے زمیندار ہے ہر برادری دی کوئی نہ کوئی نشانی ہوتی ہے سیدان دی بھی تے کوئی نشانی ہونی سی نا نیزے دی نوک تھلے تیر کھا کے سجدہ کر کے دسیا آ ہندہ سید آ سید دی نشانی ہے میری ملت دے نوجوانوں سارا جسم حسین سخیدہ تیران نال پروتا پھر بھی سید ریت تتی تے نیت نماز کھلوتا امام علی مقام دے جدو لاش مبارک تے گھوڑے پہ دوڑ دے سننا اس ویلے خیمے دے اندر حسین دی بہن سیدہ زینب اثر دی نماز پہ پڑھ دی سی سا میرے جملے تے غور نہیں کیتا ویر دی لاش تے گھوڑے پہ دوڑ دینے تے بہن اثر دی نماز پہ پڑھ دی جنہ موقعہ تے عورتاں وین کر دیا نا انہا موقعہ تے زینب سجدے پہ کر دی سی ساڑھے کل دو چشمدید گواہ نے واقعہ کربلا دے اے نہ سمجھے تاریخ نا ساڑھے کل چشمدید گواہ نے ایک سیدہ زینب ایک زین العابدین دو ہی گواہ شریعت چوندے نے ساڑھے کل دو گواہ نے چشمدید گواہ امام زین العابدین فرماتے نے ساڑھا قافلہ مدینہ تو ٹوریا مکہ آیا مکہ تو ٹوریا تے کربلا آیا کربلا چ شہادت پیش کر کے فرماتے نے اسی قیدی بن کے کوفے تو ملک شام تے یزید دے قید خانے تک گئے تے یزید دے قید خانے تو مڑ کربلا تے کربلا تو مڑ مدینہ 6 مہینے دا سفر ہے امام زین العابدین فرماتے نے اتنے طویل سفر دے اندر اتنی مشکلات اتنے دکھاں دے باوجود پورے سفر اچ میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹا نہیں ویکھیا آئی فکر حسین آئی پیغام کربلا سبحان اللہ کہنی سی ویر نے تلوار دے سائے تھلے جان سجدہ کیتا تے جدو ویر دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سن تے خیمے چ زینب اثر دی نماز پہ پڑھ دی سی میری ملت نوجوانوں جے او علی دا پتر تے او بھی زہرہ دی تھی اکھیا تو قرآن نیزے تے پڑھ کے دسی تو علی دا پتر ہے ماں بھی پردہ کر کے جدا دس جاواں گی ممبرہ تے بے کے لوگ جدو شہادت دے خطبے پڑھن گے نال زینب دے پردے دے خطبے پڑھن گے لوگ آکھن گے حسین ورگا ویر کوئی نہیں تے زینب ورگی ہمشیر کوئی نہیں اثر دی نماز دا ایسرا کر کے آپ نے سلام پھیریا تے سجے پاسے نا ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی ہے
سیدہ زینب نے کھبے پاسے سلام پھیریا تے نکی جی سکینہ اپنے کنہ والی اشارہ کر کے کہتی پھپھو اماں ایک ظالم یزیدی میرے کنہ دیاں والیاں کھو کے لے گیا. سیدہ سکینہ دے کنہ چ خون دا فوارہ نکل گیا. گودی چ لٹا کے کہنے لگی سکینہ دھیے تھوڑا جا صبر ہور کر جا. دیکھی قیامت تک میرے نانے دی امت تیرے نا دے لنگر بن دی رہے گی. سیدہ زینب دے سامنے اس عورت نے پانی دا پیالہ کیتا تے عرض کر دی حضور پانی پی لو. پانی والے بیخ کے نہ تے رو کے فرما دیا جدہ حسین ورگا ویر دنیا تو پیاسا ٹر جائے اس بہن کو پانی نہیں پیتا جاؤں. اس عورت نے عرض کی تھی میں کوئی بیگانی تے نہیں, میں کربلا دے پہلے شہید حضرت ہور دی بیویاں وہ خون دے کے کربلا چے حصہ پا گیا. سیدو میرا پانی قبول کرو, میرا کربلا چے حصہ پہ جائے. کھروٹا والے سیدہ زینب نے اس طرح کر کے پانی دا پیالہ پکڑیا تے خیال آیا زین العابدین بے ہوش ہے انہوں پانی نہ پلا کے آؤں. خیمے چاہ کے زین العابدین دا سر اٹھا کے تے سجدے سر چرا کے نا اپنی گودی چ سر رکھ کے تے فرما دیا بے ساجد پترا اٹھوے پانی پی لے. بخار دی شدت نہ اکھاں نہیں کھل دیاں تے ساجد بیمار فرمان لگے پردیسیاں نال پیار کون پیا کر دے. متھا چم کے فرما دیا اکھاں کھول تیری پپھو زینب بھائی. اکھاں کھولیاں تے پانی دا پیالہ لبا نہ لگایا تے آپ نے پیالہ ہٹا کے آکھیا پھپھو جی تساں پہلے پی لو نا. فرما دیا تو چھوٹا پہلے تو پی لے. واہ صابرو تو آنے صبر تو صدقے جاواں. پیالہ ہٹا کے فرما دینے جے پہلے چھوٹے پینا تے میری سکینہ نو پلا دیو, میری بہن سکینہ نو پلا دیو, میرے نال چھوٹی ہے. سیدہ دینا پانی دا پیالہ لے کے سکینہ کو لے آئیاں لبا نہ لگا کے فرما دیا نہیں سکینہ دیئے پانی پی لے. سکینہ نے بھی پانی دا پیالہ اٹھا کے کہ پپھی اماں میرے ویر زین العابدین پلا دیو. فرما دیا میں پانی لے کے گئی سا وہ کہندہ پہلے چھوٹے پین گئے پھر بڑے پین گئے. سکینہ پیالہ پھڑ کے کربلا بل دوڑ پئی. سیدہ زینب فرما دیا نہیں سکینہ کتھے چلی ہیں مڑ کے کہن لگی پپھی اماں جے پہلے چھوٹے ہی پینا ہے میں اصغر نو پلان چلی اتے میرے نالو بھی چھوٹا ہے. سیدہ سکینہ نو ٹھوکر لگی گئی. پانی دا پیالہ کربلا دی تپ دی ریت ڈل گیا. ریت پانی پی گی سکینہ مڑ پیاسی رہ گئی. میاں صاحب فرما دینے کہ طاقت ہو دیا انہاں زور نہیں لایا وہ بیٹھے من رضائی دنیا تو او پیاسے ہی ٹر گئے اے دین دنیا دے سوائی. سیدہ زینب فرما دیا مغرب دی نماز دا ویلا ہویا نا اے میں تھپکیاں دے کے سکینہ نو سلا رہی. نماز پڑھ کے فرما دیا میں سارے خیمے چ ویکھیا مینوں کدھر سکینہ نظر ہی نہ آئی. آپ فرما دیا میرے کنہ چو آواز گونج دی جڑی حسین نے جاندی واری آکھیا سی میری سکینہ دا خیال رکھیا جائے. فرما دیا میں سکینہ نو ڈھونڈ دی آکھ کے سارے خیمے چ ویکھیا سکینہ کدھر نظر ہی نہ آئی. رات گہری ہو گئی. سیدہ زینب فرما دیا میرا دل ڈولے سکینہ کتے گئی. فرما دیا ڈھونڈ دیا میں روندی کربلا دے میدان وال ٹری نہ. ادھی رات دا ویلا قریب ہے تے آپ فرما دیا میں ویکھیا کہ امام حسین دی جدو میں میت تے لاش دے قریب آئی تے سکینہ بابا دے قدمہ چ لیٹ کے ستی. ہلا کے فرما دیا نہیں سکینہ کی پہ کرنی ہے. کہنے لگی پھپھو ماں تو انہوں پتہ نا میں بابا دے سینے تے سون نہیں سینے تے سون آئی سون. فرمایا سینے تے سون والی ہے قدمہ چ کیوں لیٹی ہے. کہنے لگی سینہ کدھرے ملے ہی نہیں سارا تیرہ نل چل نہیں ہو گیا. سینے تے جگہ نہیں ملی تے بابا دے قدمہ چی لیٹ گئی. سیدہ زینب سکینہ نو اٹھا کے خیمے پر ٹوٹ تے سکینہ مڑ کے رو کے کہہ دیئے بابا خیمے جب پھر جاما کیجئے وعدہ کرو رو سینے تے سلان ہو گیا. سیدہ زینب سکینہ نو لے کے خیمے چاہیے. سکینہ نو ماں دی گودی چڑھا کے نا تے آپ فرما دیا میں نو خیال آیا جنگل بھی ابانے تے ساڑیاں لاشا نو کوئی جانور نقصان ہی نہ دے بے. فرما دیا کدھر بے ادبی نہ ہوئے. میں ٹوری تے خیمے دے وچوں نکلی تلوار پکڑی امام حسین دی.
ایک لاش اوتھوں لے کے آؤندیاں نے، ایک اوتھوں لے کے آؤندیاں، کسے دیاں بوٹیاں ادھروں کٹھیاں کر دیاں تے کسے دیاں بوٹیاں ادھروں کٹھیاں کر کے، واہ زینب میں تیری عظمت تو صدقے جاواں، حسین دے پاس زینب حسین بن گئے، لاشاں دا ڈھیر لگا لیا، تے سیدہ زینب تلوار پکڑ کے ادھی رات ویلے لاشاں دا پیرا پہ دے دی۔ گرامی قدر حضرات راتوں رات ڈھلی تے سیدہ زینب فرما دیا اچانک میری نگاہ اٹھی تے میں ویکھیا دوروں ایک شتر سوار بڑا تیز پہ آیا ہوئے، آواز بھی کے فرما دیا وے آن والے وے ذرا دھیان نہ لاویں اگے مدینہ دے شہزادے سوتے ہوئے نہیں، وے اگے محمد دے شیر سوتے نہیں۔ آن والا قریب آیا تے آگے دو نکیاں نکیاں لاشاں والی اشارہ کر کے پوچھتا ہے اے دو لاشاں کدیاں نے؟ فرما دیا میں پردیسن دے پتراں دیاں لاشاں نے۔ انہیں پوچھا او کدیاں لاشاں نے؟ فرما دیا میرے ویر حسین دے پتراں دیاں لاشاں نے۔ انہیں آکھیا او کون ہے جڑا نیزے تے قرآن پہ پڑھ دے؟ فرما دیا نے کدے مدینے والا ہوندہ سی، ان قیامت تک کربلا والا حسین ہو گئے کہ میں پردیسن دا ویر حسین ہے۔ وہ آن والا نقاب پوچھ ٹر پیا، سیدہ زینب فرما دیا نے آن والے ساڑھا ہی پوچھ کر ٹر گئے، تو اپنا تے دسیا ہی نہیں کون آتی رات میں لے آیا ہے۔ انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا تے ہٹا کے فرمان لگے تو غریب دا نانا بچڑی تیرا پیرا بیکھن آیا اس ویلے کتھے سینانا جدوں اصغر گیا ترہایا۔ حسین نے ویکھی پر کربلا تے بہت جڑی کربلائی او زینب تے زین العابدین نے ویکھی۔ اگر ایک ایک واقعہ سناواں مینوں کئی راتاں درکار ہیں، بس کوفے والے جا رہے تے کوفے دی گلی چوں جدوں قافلہ قیدیاں دا گزریا نا، یزید نے اعلان کروایا کہ کوٹھیاں تے چڑھ کے معاذ اللہ تماشا ویکھو۔ لوگ کوٹھیاں تے چڑھے، سیدہ زینب پردہ دار مصطفیٰ دی تھی کوفے دی گلی چوں گزری۔ اے اوئی کوفے دی گلی ہے جدوں مولا علی خلیفۃ الرسول بنے نا تے آپ نے کوفے نو دار الخلافہ بنایا تے سیدہ زینب اپنے بابا علی نال اودوں آئیاں سن کوفے۔ انہاں کوفے دیاں گلیاں چ اس ویلے سیدہ زینب شہزادی بن کے گزری، لوگاں پھلاں دیاں پتیاں واریاں۔ اج اوئی کوفے دی گلی ہے تے اوئی زینب اودوں شہزادی بن کے گزری تے اج قیدن بن کے پہ گزرتی ہے۔ میری ملت دے نوجوانوں بی بی زینب قیدن بن کے شام والے جدوں چلی کمب گیا سی عرش خدا دا تے قبر رسول دی حلی۔ نوجوانوں سیدہ زینب گزریاں، اچانک ایک مائی وڈیری نا سکی روٹی دے دو ٹکر لا کے سیدہ زینب دے قریب آئی، انج کر کے سکی روٹی دے ٹکر سامنے کر کے کہنے لگی نہیں دیئے پردیسن بھی لگنی ہے تے بکھی پیاسی تے قیدن بھی ہیں، اور روٹی کھا لے۔ او زینب جڑی حضرت عبداللہ بن جعفر دی بیوی ہے، جڑی علی دی دھی ہے، حسین سخی دی بہن ہے، ایڈی وڈی سخیہ کہ مدینے ہر ویلے جدے گھر لنگر خانہ کھلے رہندے کہ حسین ورگے سخی نے کدے نہ کھیا زینب تھوڑا بچیاں لے بھی جوڑ کے رکھیا کر۔ متھا چوم کے فرما دیا نے سونیا جڑے تو علی دا پتر ہے میں بھی یوسف علی دی دیاں، فرما دیا مینوں انج لگدا رب مینوں دیندا ہی ونڈن واسطے ہوئے۔ یہ او جڑی آپ ونڈن والی سی، اج مائی نے جدو سکی روٹی دے ٹکر پردیسے چاہے دیتے نا، سیدہ زینب دی اکھ چ اتھرواں دی لڑی ہے تے روٹی ہٹا کے فرما دیا ماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے، اسی ونڈن والے ہیں۔ مائی بڑی حیرت نہ ویکھ کے کہندی لگی نہیں دیے تو کون ہے؟ سیدہ زینب رو کے فرما دیا اماں قیدیاں دیاں برادریاں تے نہیں نہ پوچھی دیاں۔ مائی کہہ لگی دیے میں تینوں ایویں نہیں پوچھ دی، میں تیرے وچوں نا مدینے والی زہرا دی خوشبو آئی ہے۔ اج اننے مہینے دے بعد پردیساں چ ماں دا سنیا نا تے سیدہ زینب تڑپ گئیاں۔ مائی دے قریب آ کے فرما دیا نے اماں تو مدینے والی زہرا نو کیویں جانی ہے؟ مائی کہنے لگی نہیں دیئے کی دساں جدو جوان سا میں مدینے سیدہ زہرا دی نوکرانی رہی ہوں، میں سیدہ زہرا دے برتن دے کپڑے دھوندی رہی ہوں۔ سیدہ زینب قریب بیٹھ کے فرماندیاں نے
اما اس ویلے دی کوئی گل سنا دے مائی کہن لگی ایک دن میں برتن پہ دھوندی ساں سیدہ نے پوچھا بی بی کیڑے ملک دی رہن والی ہیں میں عرض کی دی سیدہ میں کوفے دی رہن والی ہوں کوفے دا نام سن کے سیدہ بڑی دیر روندیاں رہی ہوں میں پوچھا سیدہ روندیاں کیوں فرمایا بی بی تینوں دسن والیاں گلاں نہیں پر ایک میرا کام کر دیویں کدے ویلا آئے گا تیرے کوفے دیاں گلیاں چوں ایک قیدیاں دا قافلہ گزرے گا انہاں نوں پیاس لگی ہوئے گی انہاں پردیسیاں نوں پانی پلا دیویں انہاں نوں کھانا کھلا دیویں اج میں گھر وڈیری ہو گئی ہوں سنیا کو قافلہ قیدیاں دا پیا گزردا ہے روٹی تے نہیں ملی سکی روٹی دے ٹکری لے آئی ہوں مینوں نبی دی دھی نے آکھیا سی سیدہ زینب رو پئی ہوں مائی کہن لگی میں ادو مدینے بس دی رہی ہوں جدو سیدہ زہرا دی ایک چھوٹی جی بیٹی زینب سی میں انہوں لوریاں دیں دی رہی ہوں سیدہ زینب رو کے فرماندیاں نے اماں میرے جوائیں میں زہرا دی خوشبو نہیں ہوں دی میں زہرا دی اوئی بیٹی زینب مائی دیاں چیخ نکل گئی قدم پھڑ کے کہن لگی نیلی چھت والے اکیڑا ویلا بکھایا ہی جنہ دا شیطان دی وجہ تو حیاء دی وجہ تو لوگ نابی بازاراں چ نہیں سن لیندے اے ظالموں نے نبی دیاں دھیاں نو بازاراں چ لے آئے رو کے کہن لگی سیدہ ہے تے میں کوفے دیاں پر میں کوفی نہیں سیدہ تیری اماں دلوں کرانی مینوں بدعا نہ دیویں جاندی بار مینوں ایک دعا دے جا سیدہ زینب نے جولی پھیلا لئی عرض کیتی ربا اس اماں نے پردیساں جو سانو اپنا پرونا بنایا ہے جدوں محشر دا میدان آوے انہوں ساڈا پرونا سمجھ کے معاف کر دیویں اس مائی نے چیخ ماری سیدہ زینب دے قدماں چ لگی او دی روح برباد کر گئی او دی روح برباد کر گئی نوجوانوں میں کیڑا رنگ دیواں اے ملک جنہ تھی اے شرما کر دے تے رب کر آئے پڑے آئیاں قیدی بن کے آئے او شام نو چلیاں او علی دیاں جائیاں دساں تے وقت درکارے بس یزید دا دربار آیا امام زین العابدین بیڑیاں پا کے جدو یزید دا دربار پیش کیتے گئے انہیں امام حسین دے ہونٹا تے معذاللہ چھڑی ماری ایک صحابی رسول اٹھ کے فرمان لگے ظالمہ نہ مارے نہ ہونٹا میں نبی نے چوم دیا ویکھے کہنے لگا تو صحابی نہ ہوں دو میں تیرے ٹکڑے کر دے دا امام زین العابدین کہنے لگا تو سی ہار گئے تے اسی جت گئے فرمکی میں کہنے لگا اور ایک میرے نام دے ڈنکے پہ بجدے تے ڈھول پہ بجدے میں جت گیا ادھر اذان دی آواز آئی اشہدو ان محمد رسول اللہ امام زین العابدین فرمان لگے اے اذان چا تیرے نانے دا نا ہے کہ میرے نانے دا نا ہے یزید تو گل نہ بنی کہنے لگا نانا تے تو ہڈا یہ نانا تے تو ہڈا یہ آپ نے فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گئی کہنے لگا کی میں فرمایا تیرے ڈنکے کل بند ہو جانے نے ساڑھے نانے دا ڈنکا او پہ وجد آئی فرمایا کل بھی اذان ساڑھے نانے دی ہونی ہے تے رہن دی دنیا تک اذان ہوندی رہے گی تے جب تک مسجد منار جو اذان دی آواز ہوندی رہے گی تو ہارے رہے گا تے حسین جتے آئی رہے گا اے جڑی فجر دی اذان ہونی ہے نا یہ اذان صرف خدا دی نماز دا بلاوا ہی نہیں یہ اذان حسین دی فتح دا نکارہ بھی ہے یہ اذان دس دیئے کہ حسین جت گیا یزید ہار گیا کیونکہ جت دے اون جنہ دا نسب العین جت جائے ہار دے اون جنہ دا نسب العین ہار جائے یزید دا نسب العین سی اذان بند ہو جائے حسین دا نسب العین سی اذان ہوندی رہے یزید ہار گیا اے اذان دسری کے حسین جت گیا کرتی ہے پہ آج بھی شہادت حسین کی آزادی حیات کا یہ سرمدی اصول چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول مسجد چ بیٹھ کے ٹھنڈے پانی نال وضو کر کے اسی والے کمرے چ بیٹھ کے ذکر الہی کرنا سوکھا ہے
سارے پتر کو ہا کے کربلا دے ٹبے تے کھلو کے تے گرم ریت تے سجدہ کر کے سبحان ربی الاعلیٰ کہنا اوکھا ہے۔ انسان دی زندگی دے اندر او دی زندگی چ ساری کائنات لٹی جاوے، اس غم دی کیفیت چ اللہ دے ذکر چ سکون ملے، انہوں اطمینان کہتے ہیں۔ کون ہے والی نے فرمایا قرآن اہل بیت دے نال ہے تے اہل بیت قرآن دے نال نے، یعنی تین قرآن دی سمجھ ناوے تے اہل بیت دے بوئے تے آ جا تے اہل بیت دی سمجھ ناوے تے قرآن دے بوئے تے آ جا۔ آؤ قرآن دی اے آیات لے کے کربلا دے ٹبے تے کھلوتے حسین دی بارگاہ چ چلیے۔ عرض کریے سونے ذرا دسیا جے نفس مطمئنہ کنوں کہندے نے؟ اطمینان کی گئے اللہ نے کنوں نفس مطمئنہ فرمایا ہے؟ کیونکہ میں تے تسا کسی قاری صاحب کو کسی عالم کو کسی حافظ کو قرآن پڑھیا، پر حسین نے اس امی کو قرآن پڑھیا جڑی امی نے محمد تو قرآن پڑھیا ہے۔ حسین تو بعد کے قرآن دا قاری تے مفسر کون ہو سکتا ہے؟ فیضی صاحب میرا دل کرتا ہون میں قرآن پڑھا۔ چلیے بھائی کربلا دے میدان ہے، بھائی کھروٹا والے ہو، میں تہاڈا دلوں ادب تے احترام کرنا میرے واسطے سارے تسی صاحب ہو، انی کچھ ہی سبحان اللہ فرماؤ کہ کربلا تے کربلا تو آواز مدینے جاوے۔ نہیں زور نہیں لگا، تو زور لگا کے بولو سبحان اللہ۔ جنہیں جنہیں ہاتھ نہیں نہ جو چکے نال دا بیلی چکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ۔ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اسے سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے، ہون جڑا ایس تو اچھا بولے رمضان شریف چا سارا ٹبر مدینے جاوے۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے آج رات سویں تے خواب چ مدینے دا ماہی آپ آ جاوے، تے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل چی سونے دا دیدار کرا دے۔ ان سنیے قرآن اللہ نے رشاہ فرمایا ایتھا النفس المطمئنہ ارجعی الى ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی فادخلی جنتی۔ اللہ نے رشاہ فرمایا اے نفس مطمئنہ، حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی فرما دے نہیں انسان دی اکھ دے سامنے دی دنیا اجڑ جائے، اس کم دی کیفیت دے اندر انسان نو اللہ دے ذکر جو سکون ملے انہوں اطمینان کیا جاتا ہے۔ نوجوانوں میرے امام دا قافلہ مدینہ تو مکے بر جا رہے آؤ، میرا امام اللہ دا ذکر کری جا رہے آؤ، قافلہ مکے پہنچے آؤ، حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ، قافلہ مکے تو کربلا والے جا رہے آؤ، حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ، تین محرم نو کربلا چڈیرے لگے گئے، حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ، 7 محرم نو پانی بندی ہو گیا، حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ، 10 محرم دی فجر طلوع ہوئی، حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ، او دے عباس دے بازو کھٹے گئے، حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ، او دے اکبر دی لاش تڑپ گئی، حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ، او دے عسکر دے حلق جتیر لگے آؤ، حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ، قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں، حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ، او دی نکی جی سکینہ پہ رومی ہیں، حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ، پتہ نہیں کربلا دے میدانچ حسین اللہ دا ذکر جکنہ کو سکون پہ مل دے کہ سرنے دے دی نوک دے چڑھے آئے، او اللہ دا ذکر کری جا رہے ہیں، اللہ دا ذکر تے جے جے اطمینان ایسا ہی گل دا نہ ہے تے حسین تو بعد کے پھر اطمینان کنوں ہے کہ ساری کائنات لٹی گئی وہ اللہ دا ذکر کری جا رہے ہیں۔ تے جے کوئی ناراض نہ ہوئے تے میں ترجمہ کر دیواں یا ایتھا النفس المطمئنہ یا حسین، اللہ فرما رہا اے حسین اے نفس مطمئنہ ساری کائنات لٹا کے بھی رب دے ذکر چ سکون ملے انہوں اطمینان کہندے نے۔ پھر حسین تو بعد کے کون مطمئن ہے کہ سارا کچھ لٹیا جاوے، اور جدے نہ 10 بندے ہون انہوں اطمینان ہوتا میرے نہ 10 بندے نے، ان اللہ مع صابرین، تے جنہوں ایک یقین ہوئے کہ میرا رب میرے نال ہے۔
او دے اطمینان تو صدقے جاواں جنہوں یقین ہے کہ میرا رب میرے نال ہے میرا دل کردا میں دا ترجمہ پیر باہو کو کروا کے دیواں بھائی میں ویسے تے جملہ بول رہا ہوں نا کہ بے مرشدہ نہ بولے تے مرشد والا بولے اتنے سارے مرشد بیٹھے نے ہن میں کنوں آکھاں سبحان اللہ بولے بھائی کوشش کرو سبحان اللہ فرما میں تانوں ہولے ہولے کربلا چھڑا وا عارفان دے سلطان نے فرمایا عاشق ہوئے عشق کماوے دل رکھی باغ پہاڑا دل رکھی باغ پہاڑا سیسا بدیاں تے ہزار علام کر جانی باغ بہارا منصور جے چک سولی چاڑے جڑے باقی پہ کل اسرارا سر سجدے نہ چکیے باہو پاویں کافر کین ہزاراں